إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يعلم ما بين أيديهم وما خلفهم تمام قسم دی تعریفات، تحمیدات، تمجیدات، تکبیرات اللہ رب العزت دی ذات دے واسطے خاص جن نے انساناں دی رہنمائی واسطے اپنی پیغمبر علیہ الصلاۃ والسلام نو رحمت للعالمین بنا کے دنیا دے اتے مبعوث فرمایا۔
او مالک اپنی ذات، صفات، کمالات، اختیارات دے اندر یکتا، واحد اور اکیلا ہے۔ ساری کائنات اس دی محتاج ہے مگر او رب کسی دا محتاج نہیں۔ سارے لوگاں دے اگلے پیچھے، ماضی، حال، مستقبل دے حالات تو ذرے ذرے تو واقف اور باخبر ہے۔ علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے۔ درود و سلام دی برکھا امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیوں، محترم دوستوں، بزرگوں، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، یعلم ما بین ایدیہم وما خلفہم، اللہ رب العزت نے اپنی توحید دا پنجواں جملہ بیان فرمایا، او دی دلیل بیان فرمائی کہ او رب عبادت دے لائق ہے کہ جیڑا ذرے ذرے تو واقف اور باخبر ہے، لوگاں دے مستقبل، ماضی اور حال دے حالات نو جانن والا ہے۔ کسے دے دسن دے نال نہیں بلکہ بذات خود ہی او دا علم اتنا وسیع ہے کہ او ہر چیز نو جانن والا ہے۔ پہاڑاں دیاں بلندیاں، آسماناں دیاں بلندیاں، زمین دیاں گہرائیاں، سمندراں دیاں گہرائیاں، الغرض ہر چیز تو آگاہ اور باخبر ہے۔ ساڑی کوئی بھی حرکت او دے تو پوشیدہ نہیں، ساڑا کوئی بھی عمل او دے تو مخفی نہیں۔ صرف انساناں تک بات محدود نہیں، حیوان، پرندے، چرندے، درند، فرشتیاں نوں اور جناں دے بارے بھی کلی علم رکھدا ہے۔ نباتات ہون، جمادات ہون، فصلات ہون، باغات ہون، سب دی کیفیات او دے علم دے اندر ہے۔ دنیا دے اتے جتنے واقعات رونما ہو چکے نے یا رونما ہون والے نے، وہ سب دے سب اس ذات آشکار نے، وہ انہاں نوں جانن والا ہے۔ وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ۔ اللہ رب العزت نے فرمایا غیب دیاں چابیاں اس رب دے کول نے، او مالک اس غیب دے وچوں جتنا چاہے اپنے علم دے مطابق کسے نوں عطا کر دے وے۔ ما فی البر والبحر، فرمایا خشکی اور تری دے اندر جو کچھ بھی ہے او دے احاطہ علم دے اندر ہے۔ سمندراں دی حقیقت، مچھلیاں دی حقیقت، خشکی اور تری تے جو کچھ بھی ہے انسان دے تصورات تو بھی باہر ہے۔ اللہ رب العزت نے فرمایا وَمَا تَسْقُطُ مِن وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا، زمین دے اتے ایک پتا بھی گردا ہے نا، وہ بھی اللہ دے علم دے اندر ہے۔
دنیا دے اتنے کتنے درخت نے انسان دے علم تو باہر بات، اور انہاں درختاں تے لگن والے پتے اللہ نے فرمایا سی انہاں تو بھی آگاہ ہاں۔ پت جھڑ دے موسم دے اندر اندھیری جدو آئے، طوفان آن، دنیا تے کتنے پتے نے، کتنے درخت نے، انہاں دی رفتار، انہاں دا گرنا، ایک ایک پتے دا گرنا اس عرش والے رب دے علم دے اندر ہے۔ اللہ رب العزت نے فرمایا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ، زمین دے اندھیریاں دے اندر کوئی ایسا دانا نہیں جنہوں اسی نہیں جاندے۔ جدو زبان دانا مٹھی دے اندروں گرے اور زمین دے پیٹ دے اندر چلا جائے، اللہ رب العزت نے فرمایا اسی زمین دے پیٹ دے اندر بھی اس دانے دی کیفیت نو جاننے ہاں کہ انہیں درخت بننا ہے، پودا بننا ہے، کومپل بننا ہے، فصل بننا ہے، یا انہیں زمین دے پیٹ دے اندر ہی گل سڑ جانا، ان دی کیفیت کیا ہے اللہ رب العزت دی ذات ہی جاندی ہے۔ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، امام ابن کثیر رحمہ اللہ نے تفسیر ابن کثیر دے اندر نقل فرمایا، ابن مسعود رضی اللہ تعالی عنہ اور دیگر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تو یہ بات مروی ہے کہ غیب تو مراد وہ پوشیدہ چیزاں نے جڑیاں انسان دی نظر تو اوجھل ہوندیاں نے، انسان نو نظر نہیں آندیاں، لیکن اللہ رب العزت دی ذات جانن والی ہے۔ مشرکین مکہ، کافر، بتاں نو پوجن والے، انہاں دا بے شمار انہاں نے سوالات اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول کیتے، اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایک سوال انہاں یہ بھی کیتا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، جس قیامت دے بارے تو سانو دھمکیاں دینا ہے، ڈرانا ہے کہ قیامت آ جائے گی، قیامت نو تہاڈے اعمال دا تہانو بدلہ دیتا جائے گا، تہاڈا محاسبہ کیتا جائے گا، تہانوں اللہ نو جواب دینا پئے گا، سانو دس او قیامت کیڑے سال آئے گی، کیڑے مہینے آئے گی، او دی تاریخ دس، او دا دن دس۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نہ او دا کوئی سال مقرر ہے، نہ او دی کوئی تاریخ مقرر ہے، نہ او دا کوئی مہینہ مقرر ہے۔ اعلان نہیں ہونا کہ تیاری کر لو قیامت آن والی ہے، بس یکدم ہی آ جائے گی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صرف اللہ نے جمعے دا دن دسیا ہے، بس وہ کیڑا مہینہ ہوئے گا، کیڑا سال ہوئے گا، وہ دی تاریخ کیا ہے، وہ کیڑی ہجری اور کیڑی عیسوی، کتے ذکر نہیں، بس یکدم آ جائے گی۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ نے مینوں جمعے دا دن دسیا ہے، اللہ رب العزت نے فرمایا اس تو علاوہ کسی نو بھی قیامت دا علم نہیں۔ اللہ رب العزت نو علم ہے کہ انہیں کدوں آنا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو مکے دے کافراں نے یہ سوال کیتا تو اللہ رب العزت نے فرمایا وَلِلَّهِ غَيْبُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اے میرے نبی علیہ الصلوۃ والسلام انہاں نو دس دیو کہ غیب اللہ رب العزت دی ذات واسطے میں غیب نہیں جاندا، یعلم ما بین ایدیہم وما خلفہم، یہ تے او دا خاصہ خدا بندی ہے، وہ ہی جاندا ہے اگلے پچھلے معاملات نو، ہر انسان دے، ہر حیوان دے، ہر مخلوق دے، اور قیامت تک دے آن والے لوگاں دے حالات نو وہ جانن والا ہے، موجودہ، فوت ہوئے، آن والے، لیکن کوئی بھی انسان نہیں جاندا۔ اللہ رب العزت نے فرمایا وَعَمْرُ السَّاعَةِ إِلَّا كَلَمْحِ الْبَصَرِ أَوْ هُوَ أَقْرَبُ
ان اللہ علی کل شیء قدیر، اے میرے نبی انہاں نوں دس دیو کہ قیامت قریب ہے لیکن وہ علم اللہ رب العزت نوں ہے، انہیں کسے نوں نہیں دسیا۔ جبریل امین علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئے اور ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں سفید لباس پہنے ہیں، لیکن ایک عرابی دی طرح آئے، لیکن محسوس نہیں ہو رہا کہ بندہ سفر کر کے آیا ہے، سفر دے آثار نمایاں نہیں سن۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین مودبانہ بڑے ہی آسان انداز دے نال اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھ گئے۔ فرشتے نے 5 سوال کیتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انہاں دے وچوں ایک سوال ساڈے موضوع دے متعلق ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام متا الساعۃ، اللہ دے نبی دسو قیامت کدوں آئے گی؟ اسلام دے اندر تکا لگانا حرام ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے تکا بھی نہیں لگایا، شریعت دا معاملہ ہے نا، آپ تو ویسے ہی آپ دے کولوں ٹیوے لا کے دس دینے ہیں، ٹیوا بھی حرام ہے اسلام دے اندر۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پتہ کی فرمایا، مل مسعول عنہا بعلم من السائل، آپ نے فرمایا جنہ کا تینوں پتہ ہے اُنہ ہی مینوں پتہ ہے۔ تو پوچھا قیامت کدوں آئے گی؟ مینوں بھی اتنا ہی پتہ ہے قیامت آونی، لیکن مینوں یہ نہیں پتہ قیامت کدوں آونی، مینوں رب نے دسیا ہی نہیں۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، اللہ رب العزت ہی جانتا ہے اس منظر اس مناظر نو کہ اے رونما کدوں ہوئے گا، بس او دیاں نشانیاں دسیاں گئیاں نے، لیکن تاریخ او دا مہینہ او دا سال نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جنہ سوال کرن والے نو پتہ ہے اونا ہی جواب دین والے نو پتہ ہے۔ میں اس تو زیادہ علم نہیں رکھدا کیونکہ اے دا علم اللہ رب العزت دی ذات دے کول ہے۔ سورہ لقمان دے اندر اللہ رب العزت نے ایک آیت مبارکہ بیان فرمائی، او دا شان نزول ایک آن والا آیا، جگاں دے پیر رب دے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو آ کے کہندا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پہلا سوال کردا ہے متا قام الساعہ، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام متا قیام الساعہ، قیامت کدوں آئے گی؟ دوسرا سوال کردا ہے، اے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام وقد عجبت میلادنا فمتا تحسب، اے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام وقد عجبت بلادنا، ساڈے شہر جڑے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ویران ہو چکے نے، آقا علیہ الصلوۃ والسلام دی بنجر ہو چکے نے، سانو دسو تے صحیح خشک سالی دا شکار ہو چکے نے، بارش کدوں آئے گی؟ تیسرا سوال کردا ہے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میری بیوی حاملہ ہے، وہ جنم کی دے گی، تذکیر و تانیث ہوئے گی، مذکر ہوئے گا کہ مؤنث ہوئے گا؟ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو چوتھا سوال کردا ہے، اللہ دے پاک پیغمبر جی میں جو اج کر چکے ہاں او دا تے مینوں علم ہے، میں کل کی کرن والا واں او دا جواب چاہیدا ہے۔ پنجواں سوال کردا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی مینوں اپنی پیدائش دا تے پتہ ہے، میری پیدائش کتے ہوئی ہے، میں فوت کتے ہونا ہے، مینوں وفات کتے ہوئے گی، میں مرنا کتے آ، میری جائے اموات کتے ہوئے گی؟ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خاموش بیٹھے نے، آسمان تو جبریل آ جاندے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان کر دیو، ان اللہ عندہ علم الساعہ
وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خبیر۔ اے میرے پیارے پیغمبر علیہ السلام اعلان کر دیو نا غیب دا علم اللہ رب العزت دے کولے، میں انہاں چیزاں نو نہیں جاندا، آن والے قیامت دا علم اللہ رب العزت نو ہے۔ ما فی الارحام، بارش کدوں آئے گی اے دا بھی علم اللہ رب العزت نو ہے۔ ما فی الارحام، ماں دے رحم دے اندر کیے، ماں دے پیٹ دے اندر کیے، شکم مادر دے اندر کیے، اے محمد نہیں جاندا صلی اللہ علیہ وسلم، اے تے عرش والا رب جاندا ہے۔ تو آج جو کیتائی کل کی کرن والا ہے انہوں بھی میں نہیں جاندا، اللہ رب العزت جاندا ہے۔ تیری پیدائش دا تینوں پتہ ہے، تیری وفات کتھے ہوئے گی میرے کولوں تو پوچھنا ہے، جنہ تینوں پتہ ہے انہاں مینوں پتہ ہے تو کتھے مرنا ہے۔ اے دی وفات دا جگہ دا بھی عرش والے رب نو علم ہے۔ اے 5 چیزاں ایسیاں نے امور غیب دے نال تعلق رکھن والیاں، حالات دے اندر، حال دے اندر، مستقبل دے اندر، ماضی دے اندر میرا رب اعلان کر رہا ہے، او لوگو ما فی الارحام، بارش ماں دے شکم مادر دے اندر کیے 5 چیزاں بیان کیتیاں گئیاں بڑیاں اہم نے۔ آج الٹرا ساؤنڈ دے اندر ڈاکٹر حضرات، طبیب حضرات، حکیم حضرات دس دینے شکم مادر دے اندر مذکر کے مؤنث ہے، لیکن یہ دی مخصوص لیمٹ بیان کیتی گئی کہ جناب جدو بچے دے جسم دے اندر روح پھونکی جاندی ہے، ڈاکٹر ادوں ہی دس سکدا ہے یہ بچہ مذکر ہے یا مؤنث ہے، لیکن رب ذوالجلال دی قسم ہے، میرا رب دے خون دے لوتھڑے تو لگ کے، اللہ دی قسم ہے میرا رب تے مٹی دے قطرے تو لگ کے، انسان دے نطفے تو لگ کے میرا رب تے لوتھڑا بنن تک بھی قادر ہے، یہ مذکر ہونا ہے کہ مؤنث ہونا ہے۔ ما فی الارحام، بچے دی ساری کیفیت زندگی دی اللہ رب العزت نے اللہ دی قسم سے چھوٹے جے ٹکڑے دے اندر بیان کر دیتی ہے۔ اگر الٹرا ساؤنڈ والے صحیح بھی کہہ دیندے نے، لیکن رب دی بات تے حرف نہیں آ سکدا، رب دے قرآن تے حرف نہیں آ سکدا۔ میرے اللہ دستے نے ما فی الارحام، اور لوگوں میں تے اے بھی جاننا ماں دے پیٹ دے اندر مذکر یا مؤنث ہے، ایک نے یا دو ہے، کالا ہے یا گورا ہے، انہیں بار آن کے دنیا دے اتے انہیں مواحد بننا ہے کہ مشرک بننا ہے، انہیں مسلمان بننا ہے کہ کافر بننا ہے، انہیں جناب مقتدی بننا ہے کہ امام بننا ہے، انہیں جناب تخت تے بیٹھنا ہے کہ فقیر بننا ہے۔ اللہ رب العزت فرماندے نے ما فی الارحام، او دی زندگی دیاں ساری کیفیات، انہیں حلال کمانا ہے کہ حرام کمانا ہے، اے دی جاب سعودیہ دے اندر ہے، پاکستان دے اندر ہے، اے دبئی جائے گا، انڈونیشیا جائے گا، او دی زندگی دا ایک ایک لمحہ، حتیٰ کہ میرے رب نو اے بھی پتا ہے کہ انہوں موت کس انداز دینا لائے گی۔ ان دی زندگی دے پہلے سانس تو لے کے او دا شکم مادر دے اندر ٹھہرن تو لا کے او دی زندگی دے آخری سانس تک او دی زندگی دی ایک ایک کیفیت نو میرا عرش والا رب جاندا ہے، کوئی نہیں جاندا۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، اللہ نے فرمایا بارش کدوں ہوئے گی، قرآن دے اندر ذکر کدی انج بھی ہوندا ہے، انج بدل چڑھدا ہے تے جناب اسی وینے جناب بارش آئے گی موسلادھار، لیکن جناب پیچھے انج کر کے ہوا دا چونکا آندا ہے، ہوا نو جناب بدلاں نو اڑا کے لے جاندا ہے، کوئی تصور کر سکدا ہے؟ اور کدی انج بھی ہوندا ہے کہ جناب کڑاکے دار دھوپ اور گرمی دے نال جان نکل رہی ہوندی ہے، انج کر کے ایک سائڈ تو بدلی اٹھی اور جناب آنن فانن تیز موسلادھار بارش شروع ہو جاندی ہے۔ عرش والے رب دا کمال ہے نا، اللہ جاندا ہے، میں نہیں جاندا، تسی نہیں جاندے۔ اور اے محکمہ موسمیات والے آلات دے ذریعے، مشینری دے ذریعے، ذرائع دے ذریعے اے سائنسدان ایک اندازہ لگاندے نے، اے ایک علم ہے، لیکن میرا رب انہاں مشینریاں تو علاوہ، انہاں ذرائع تو علاوہ، انہاں آلات تو علاوہ میرا رب جاندا ہے کہ میں بارش کتھے برسانی ہے۔
अल्लाह रब्बुल इज़्ज़त नूं पता है कि यह बारिश ने सैलाब बनना है, यह बारिश ने लोगों को फायदा देना है कि नुकसान देना है, यह बारिश कित्थे कित्थे बरसेगी वो तो दसते ने कि फलां फलां इलाके दे अंदर बारिश बरसन के इम्कानात ने। अर्श वाले रब नूं ते पूरी दुनिया के इलाकों का इलम है कि बारिश कित्थे होएगी। कभी इंज भी हुंदा है कि जनाब एक पासे बारिश दूसरे पासे, इस गली च बारिश हो रही है नाल दी गली च धुप निकली, क्यों नहीं हुंदा है कि नहीं हुंदा। लोग कहते हैं वट नाल वट छड़ गया, सियाणे लोग कहते हैं। देखो अल्लाह रब्बुल इज़्ज़त के मामलात ने, अल्लाह रब्बुल इज़्ज़त के इख्तियारात ने। और कल वेख्या सी असर दे वक्त धुप भी निकली सी, बारिश भी पै रही सी। अल्लाह रब्बुल इज़्ज़त के मामलात ने, ये अल्लाह रब्बुल इज़्ज़त जानता है कि कित्थे बारिश बरसानी है, धीमी बरसानी है, ज़्यादा बरसानी है, लोगों को फ़ायदा पहुँचाना है, नुकसान पहुँचाना है, इसकी इल्लत क्या है, इसका मुकाम क्या है, दुनिया की कोई ताकत नहीं दस सकती। अर्श वाला रब बारिश के एक एक गिरन वाले कतरे तो वाकिफ है। दुनिया के डॉक्टर ये तो दस सकते हैं मुदक्कर है कि मुअन्नस है, लेकिन दुनिया के डॉक्टर ये दस सकते हैं जो हदीस मुस्तफ़ा है मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जो फरिश्ता रूह फूंकता है इंसान के जिसम के अंदर, डॉक्टर तो उदों दसते ने ये लड़का है कि लड़की है। मेरे रब का ऐलान है, कुरान का ऐलान है, मुहम्मद मुस्तफ़ा की हदीस है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जो बच्चे के जिसम के अंदर रूह फूंकी जाती है, मेरा रब उदों ही उसकी किस्मत लिख देता है। इन्हें खुशबख्त बनना है, इन्हें बदबख्त बनना है, इसका रिज़्क कितना है, इसकी उम्र कितनी है, इन्हें मरना कितने है। दुनिया का कोई डॉक्टर दस सकता है इन्हें किन्ने साल का होके मरना है। ਉਹਦੀ ਤੇ उम्र माँ के पेट के अंदर ही लिख दी जाती है, ਉਹਦਾ रिज़्क तो माँ के पेट के अंदर ही लिख दिता जाता है। मुदक्कर मुअन्नस ते सारे ही दस देंगे ने। अल्लाह ने फरमाया वमा फिल अरहाम, माँ के शिकमे मादर के अंदर, माँ के रहम के अंदर जो कुछ भी है, लूथड़े तो लग के हमल दे ठहरन तो लग के ओदी वफा तक, ओदे जर्रे जर्रे का इल्म अर्श वाले रब के हथ के अंदर। सवाल किया गया अल्लाह के नबी अलैहिस्सलातु वस्सलाम मैं कल की करने वाला हाँ। आपने फरमाया इहदा इलम भी अल्लाह रब्बुल इज़्ज़त नूं, मैनू कोई इलम नहीं। इंसान दे नाल कदों की हो जाए उन्होंने पता ही नहीं। एक माँ अपने बेटे नूं रवाना करती है स्कूल की तरफ, और ਉਹਦੇ जहन के अंदर 100,000 सवालात होंगे ने कि मेरा बेटा स्कूले जाएगा, मेरा बेटा पढ़ेगा और मेरी आँखों का सितारा बनेगा, मैं दे वास्ते जनाब हूर जैसी दुल्हन लैके आवांगी, ये मेरा बेटा मेरे वास्ते बड़ा ही नसीबा वाला है, पढ़ लिख के जवान होएगा, मेरा सहारा बनेगा। लेकिन माँ ये बातें कर रही है, बेटा दहलीज तो बाहर कदम रखता है, एक तेज रफ्तार गाड़ी आती है बच्चे नूं कुचल के रख देती है। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया लोगो जान लो किसी को कोई पता नहीं वो कल की करने वाला है। अखबारात के उत्ते नहीं पढ़ते, बहुत सारे मसाइल, बहुत सारिया बातें ऐसिया आंदियां ने कि इंसान के रोंगटे खड़े हो जाते। 6 भैनों का इको भाई इकलौता और वालिदैन का वाहिद सहारा, गरीब बच्चों का बाप मजदूरी करने वास्ते घर दे विचों रवाना होया, बस च सवार होया और बस रास्ते के अंदर हादसे का शिकार हो गई। जिहड़ा पैसे कमान वास्ते गया, शाम के वक्त उसकी लाश घर के अंदर आ गई। कौन जानता है वो की करने वाला है। कभी इंज भी हुंदा है दुल्हे का निकाह होया, जनाब सजी सजाई कार के अंदर दुल्हन दे नाल बैठा, रास्ते के अंदर कार हादसे का शिकार हुई और दुल्हा लैन ते दुल्हन गया सी, लेकिन उसकी लाश घर के अंदर आ गई। रब दियां मर्जियां ने, वो जानता है कि इंसान कल की करेगा। मेरे भाई अगला सवाल अमूरे गैब के नाल ताल्लुक रखने वाला सवाल करने वाले ने सवाल किया कि मैनू मौत कदों आएगी और कित्थे आएगी। जाए मुकाम अल्लाह रब्बुल इज़्ज़त की ज़ात जानती है। एक बंदे का एक्सीडेंट होंदा है, इंसान सोचता यार ये बंदा इत्थे की लैन आया है, ये बंदा जनाब फलां फलां जिले का फलां फलां इलाके का एक कसूर के अंदर भेड़ियां के अंदर की करता पे। इंसान दिमाग ते जरा सोच पा, दिमाग ते जरा वजन पा, बोझ पा और सोच। तेरी सोच तो बाला तरने अर्श वाले रब दे फैसले, तेनू मौत, तेनू जनाब इत्थे खिंच के ले आने वाली मौत है। अर्श वाले रब ने बुलाया है क्योंकि उन्होंने पता है कि इंसान को मिल जाके कित्थे मारना है। इंसान सोच भी नहीं सकता।
کہ انہوں موت کس طریقے دے نال آئے گی، ہارٹ اٹیک دے نال آئے گی، دن دے اندر آئے گی، رات دے اندر آئے گی، دوپہر دے اندر آئے گی، خلوت دے اندر آئے گی، جلوت دے اندر آئے گی، نماز دے اندر آئے گی، اور جناب انہوں شراب پیندے آئے گی، انہوں زنا کردے آئے گی، انہوں فیس بک چلاندے آئے گی، انہوں واٹس اپ چلاندے آئے گی، کسی نو کوئی علم نہیں۔ اس بات دا علم عرش والے رب نو ہے کہ اس بندے نو موت آنی ہے تے کدوں آنی ہے۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، اللہ رب العزت نے فرمایا کہ غیب دا علم اللہ رب العزت دے کول ہے، او اگلے پچھلے حالات نو جانن والا ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید دے اندر بیان فرمایا، قال یا آدم اسکن انت وزوجک الجنہ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا هذه الشجرہ فتکونا من الظالمین۔ آدم علیہ السلام نو اللہ رب العزت نے فرمایا، اے آدم تو تے تیری بیوی ہوا جب تک دل کردہ جنت دے اندر رہو اور جو دل کردہ جے کھاو، لیکن وَلَا تَقْرَبَ هَذِهِ الشَّجَرَةَ، ایس درخت دے قریب نہیں جانا۔ لیکن شیطان نے پھسلا دیتا، شیطان نے جھانسا دیتا، انہیں کیا اے آدم عرشاں والا رب پسند نہیں کردہ تو اس درخت دا پھل کھاویں، اگر تو درخت دا پھل کھا لیا تو انہوں ہمیشہ جنت دے اندر رہنا پہ جائے گا، جبکہ اللہ اس بات نو پسند نہیں کر دے۔ آدم علیہ السلام شیطان دے بہکاوے دے اندر آ گئے، آدم علیہ السلام نے اس درخت دا پھل کھا لیا تے اللہ رب العزت نے فرمایا اسی آدم تے حوا نو برہنہ کر کے ننگیاں کر کے زمین دے اتے اتار دیتا۔ کئی سال بیت گئے، میدان عرفات دے اندر میاں بیوی دی دوبارہ ملاقات ہوئی تے اللہ رب العزت دے کولو دعا کر دینے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اگر آدم علیہ السلام نو پتا ہوندا کہ ابلیس میں نو جھانسا دے رہے آئے، اے میں نو ورگلا رہے آئے، رب کعبہ دی قسم ہے آدم کدی بھی درخت دا پھل نہ کھاندے، اما ہوا کدی بھی درخت دا پھل نہ کھاندی۔ اگر نبی آدم نو علم غیب ہوندا کہ میں جنت دا پھل توڑ دا جاواں گا، میرا جنتی لباس اتر جائے گا، میری شرمگاہ ننگی ہو جائے گی، میں برہنہ ہو جاواں گا۔ اللہ رب العزت دے حکم دی کدی بھی حکم عدولی نہ کر دے، اللہ دی کدی بھی نہ فرمانی نہ کر دے۔ اللہ نے فرمایا علم غیب دا تعلق میری ذات دے نالے، اے میرا خاصہ جے، اینو کسے بندے دے اندر نہ رکھے آجے، میں جاننا وا غیب دیاں کنجیاں میرے کول نے۔ ابراہیم علیہ السلام دے کول فرشتیاں دی جماعت آئی، اللہ رب العزت نے قرآن اندر اعلان فرمایا، وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ۔ ابراہیم علیہ السلام دے کول اللہ رب العزت دے فرشتیاں دی جماعت آئی تے ابراہیم علیہ السلام نے جلدی جلدی بچڑا ذبح کر کے پون کے انہاں دے اگے رکھ دیتا تے اللہ رب العزت دے فرشتے جیڑے نے انسانی شکل دے اندر آئے نے، مہمان بن کے آئے نے، کھانے دی طرف حد بڑھان دے نہیں، ہاتھ نہیں بڑھان دے۔ ابراہیم علیہ السلام پریشان ہو جاندے نے، اللہ رب العزت دے فرشتے کہندے نے، اے ابراہیم اسی مہمان نہیں، اسی انسان نہیں، اسی تے اللہ رب العزت دے فرشتے ہاں، اللہ رب العزت دے ملائکہ تیرے واسطے بیٹے دیاں خوشخبریاں لے کے آئے ہاں، اسی تے لوط نبی تے عذاب دیاں بشارتاں لے کے آئے ہاں۔ اللہ دی قسم ہے اگر نبی ابراہیم علیہ السلام عالم الغیب ہندے، غیب دا علم رکھ دے ہندے تے نبی ابراہیم علیہ السلام کدی بھی بچڑا ذبح نہ کر دے۔ اگر فرشتے علم غیب رکھ دے ہندے تے فرشتے اے کہہ دیں دے، اے ابراہیم
بچھڑا نہ ذبح کری، بچھڑا ذبح کرن تو روک دیندے کہ جناب اسی تے اللہ دے فرشتے ہی بچھڑا ذبح نہ کری، اسی کھانا کوئی نہیں، فرشتے ادھر بیٹھے نے۔ نبی ابراہیم علیہ السلام چپ کر کے اتھوں کس کے ہولی جی نکلے، بچھڑے نو ذبح کر کے پن کے اگے رکھ دیتا۔ اور اگر اللہ دے نبی ابراہیم علیہ السلام عالم الغیب ہوندے تے کدی بھی بچھڑا نہ پن دے، انہاں نو شکلاں تو ویکھ کے پتہ لگ جاندا اے مہمان نہیں، اے انسان نہیں، اے تے اللہ رب العزت دے فرشتے نے۔ اگر جناب ابراہیم علم غیب رکھ دے ہوندے، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اگر جناب ابراہیم عالم الغیب ہوندے تے مہماناں نو کدی بھی کھانا کھان تے زور نہ دیندے۔ اگر ابراہیم عالم الغیب ہوندے تے فرشتیاں نو دسنا ہی نہ پیندا کہ اسی جناب اللہ رب العزت دے فرشتے ہاں۔ اگر نوح علیہ السلام عالم الغیب ہوندے، جانن دے باوجود اللہ رب العزت دے سامنے سوال نہ کر دے اے اللہ میرے بیٹے نو بچا لے، اگر پتہ ہوندا کہ میرے بیٹے نے میری نظراں دے سامنے غرق ہو جانا ہے تے نبی نوح اللہ دے کولو کدی سوال نہ کر دے۔ اگر یعقوب علیہ السلام نو علم غیب ہوندا تے اپنے یوسف نو کدی بھی پائیاں دینا رخصت نہ کر دے۔ اگر جناب موسیٰ علیہ السلام نو علم غیب ہوندا کہ میں جناب نور دی تجلی وے کے بے ہوش ہو جانا ہے تے اللہ دی قسمیں اللہ نو کدی ویکھن دی خواہش دا اظہار نہ کر دے۔ اگر یونس نبی نو پتا ہوندا کہ میں مچھلی دا پیٹ دے اندر قیدی بن جاواں گا، کدی بھی دریا دا سفر اختیار نہ کر دے۔ اگر عزیر نبی نو پتا ہوندا میں 100 سال تک نیند دی آغوش کے اندر چلا جاواں گا، اللہ رب العزت مینوں کدی بھی اللہ رب العزت دے کولو کدی سوال نہ کر دے اللہ انہاں نو کون زندہ کرے گا، انہاں مریا ہویاں نو کون زندہ کرے گا۔ اگر سلیمان نبی علیہ السلام عالم الغیب ہوندے تے ہد ہد جانوراں دیاں پرندیاں دیاں حاضریاں نہ لگاندے، ہد ہد دے بارے پریشان نہ ہوندے۔ اگر زکریا نبی عالم الغیب ہوندے، بیٹے دی خوشخبری سن کے اللہ کولو نشانی طلب نہ کر دے۔ اگر موسیٰ نبی عالم الغیب ہوندے تے مچھی نو کدی بھی نہ پھول دے۔ اگر جناب خضر علیہ السلام عالم الغیب ہوندے تے خضر علیہ السلام نے وہ کشتی دے پھٹے توڑے، وہ دیوار نو سیدھا کیتا اور جناب بچے نو قتل کر دیتا۔ اے 3 سوالاں دے جواب موسیٰ علیہ السلام نے پوچھے کہ اے خضر اے تو کم کیوں کیتا ہے؟ تے خضر علیہ السلام کہندے نے ما فعلتہ ان امری، میں اپنی مردی دے نال نہیں کیتا بلکہ عرش والے رب دے حکم دے نال کیتا ہے۔ اگر جناب لوط علیہ السلام عالم الغیب ہوندے تے لوط نبی نو فرشتیاں دی آمد دا پتہ لگ جاندا۔ اگر سیدہ مریم سلام اللہ علیہا اب جناب عالم الغیب ہوندیاں تے خلوت دے اندر جو فرشتے نے آ کے بیٹے عیسیٰ دیاں خوشخبریاں سنائیاں تے جناب سلام اللہ علیہا مریم سلام اللہ علیہا کدی بھی فرشتے تو ڈر محسوس نہ کر دیاں۔ اگر میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عالم الغیب ہوندے، رب کعبہ دی قسمیں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا تے تہمتاں لگیاں، صحابہ بھی غلط فہمی دا شکار ہو گئے، مصطح بن اساسہ رضی اللہ تعالی عنہ اے بھی شکار ہو گئے، حسان بن ثابت بھی شکار ہو گئے اور دیگر منافقین بھی یہ دے اندر جناب شامل ہو جاندے نے۔ اللہ دے نبی علیہ السلام بڑے پریشان نے 40 دن بیت گئے۔ اگر نبی نو عالم غیب ہوندا، اگر نبی عالم الغیب ہوندے، نبی فورنی کہہ دیندے عائشہ تو تے پاک ہیں، تو تے صاف ہیں، اے تے سازشاں منافقاں دیاں کڑیاں ہوئیاں نے، اے تے پروپیگنڈے منافقاں دے بنائے ہوئے نے۔ لیکن نہیں میرے بھائیو، نبی بڑا ہی پریشان ہویا، نبی بڑا ہی غمزدہ ہویا، حتیٰ کہ آسمان تو سورہ نور دے اندر اللہ رب العزت نے واقعہ افق دی تشریح بیان فرمائی، اللہ نے آسمان تو وحی نازل فرمائی، اللہ نے مومنہ دی ماں عائشہ دی برات دے اندر اللہ نے 18 آیتاں نازل کر کے دسیا او لوگو جب تک میں نہ چاہواں میرے نبی نو بھی پتہ نہیں لگدا۔ مسجد نبی دے اندر میرے آقا ہے، آقا علیہ السلام دی کیفیت کی ہے، میرے مصطفیٰ نے نماز پڑھائی، نماز دے دوران میرے
मेरे मुस्तफा ने जुत्ती उतार दी। सहाबा ने देखा, अबू दाऊद दी रिवायत है, सहाबा ने भी नमाज के अंदर अपनी जुत्तियां उतार दित्तियां। मेरे आका ने सलाम फेरिया, पूछया मेरे सहाबा जुत्तियां क्यों उतारियां जे? अल्लाह दे नबी जी तुसी उतारी, तुहाडे वल्ले वेख के असी भी अमल नूं इख्तियार कीता। मेरे आका फरमांदे ने, ऐ मेरे सहाबा मेरी जुत्ती थल्ले ते गलादत लगी सी, जबरील नमाज दे दौरान ही आ गया। ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरी जुत्ती नपा के अपनी जुत्ती उतार दिओ। तो हाडे विचों जदों कोई बंदा मस्जिद दे अंदर आए अपनी जुत्ती नूं अच्छी तरह देख लवे, अगर ओदी जुत्ती पा के उसे जुत्ती दे अंदर नमाज पढ़ लवे, अल्लाह रब्बुल इज्जत ने आसमान तो वही नाज़िल करके ए बात नूं आगाह कर दिता, इस बात नूं साफ कर दिता, ओ लोगो अगर मैं ना चाहां ते मेरे नबी मुहम्मद नूं ए भी पता नहीं लगता कि मेरी जुत्ती दे थल्ले की है। इल्मे गैब अल्लाह दी ज़ात रखती है। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम 70 कारी अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे ना 70 कारी लोग नवे नवे आए ते रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आके कहंदे ने, या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम साढ़े लोग जड़े ना उन्हां दे दिल बड़े नरम ने, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं जनाब अगलियां पिछलियां बातां करके ना आप दे दिल नूं नरम करके ना अल्लाह दे नबी सानू मुबल्लग दिओ। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ना 70 दीन दे कारी जिन्हां नूं दीन दा इल्म सी, दीन ते अबूर हासिल सी, अल्लाह रब्बुल इज्जत ने ना 70 कारी रवाना कीते, लेकिन उन्हां बेरे मऊना दे मुकाम ते लिजा के ना सारिਆਂ ਨੂੰ कतल कर दिता, सारिਆਂ ਨੂੰ शहीद कर दिता। इहदा मतलब है नबी ने फिर जान के मरवाए ने, नाउज़ बिल्ला। नबी नूं अगर पता हुंदा तो नबी अलैहिस्सलातु वस्सलाम कभी भी अपने 70 कारियां नूं उन्हां दे नाल रवाना ना करदे। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मुशरिकीन मक्का ने 3 सवाल कीते। सूरह काफ दा इब्तदाई आयात इहदी तफसीर पढ़ के देखना कर जाके नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों 3 सवाल कीते। अल्लाह दे नबी 3 सवाल दसो। वो सवाल बहुत लंबे ने बारकैफ। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कल आया जी, मैं कल जवाब देंगा, क्योंकि आप नूं वही दा इंतज़ार सी, मैनू अल्लाह वही दे जरिए दसेगा। लेकिन इंशाअल्लाह नहीं कही और 15 दिन गुजर गए, अल्लाह ने वही नहीं भेजी। 15 दिन बीत गए, अल्लाह रब्बुल इज़्ज़त ने वही नहीं भेजी। नबी अलैहिस्सलातु वस्सलाम बड़े परेशान ने, मक्के के अंदर वबा फैल गई कि मुहम्मद झूठा है सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी नहीं, इहदे ते कोई वही नहीं आंदी, झूठ बोलता है, नबी नहीं, नाउज़ बिल्लाहि मिन दालिक। 15 दिन तो बाद वही आई। अल्लाह रब्बुल इज़्ज़त ने सब तो पहलो डांटिया, ऐ मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम जदों भी कोई सवाल पूछण वास्ते आए, जदों कहे ना कि मैं काम कल करांगा या तुसी कल आया जे ते नाल इंशाअल्लाह पढ़ लिया कर, जदों इंशाअल्लाह पढ़ेगा मैं खसूसी रहमतां दा नज़ूल फरमा देंगा। नाउज़ बिल्लाह फिर अल्लाह ने नबी नूं ज़लील करवाया है। नबी इल्मे गैब नहीं, फरिश्ते इल्मे गैब नहीं रखते, नबी आलिमुल गैब नहीं, ना जिन्नात आलिमुल गैब ने, कोई हस्ती भी इल्मे गैब दे नाल ताल्लुक नहीं रखती। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया व इंदहु मफातिहुल गैब, गैब दियां चाबियां मेरे कोल ने। कुरान मजीद के अंदर एक होर मुकाम ते अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया कुल ला अमलिकु लिनफ्सी नफ़अन वला दर्रा इल्ला मा शा अल्लाह वलौ कुन्तु अअलमुल गैब लस्तक्सरतु मिनल खैर वमा मस्सनी अस्सू इन अना इल्ला नज़ीरुन व बशीरुन लिकौमी युमिनून। ऐ मेरे प्यारे पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान कर दे कुल ला अमलिकु लिनफ्सी नफ़अन वला दर्रा, ऐ लोगो मैं अपने भी नफ़े नुकसान दा मालिक नहीं, मैं तो हाडे भी नफ़े नुकसान दा मालिक नहीं। वलौ कुन्तु आलमुल गैब, अगर मैं गैब जानदा हुंदा अल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोलों ऐलान करवा रहे ने। अल्लाह फरमांदे ने मेरे नबी इन्हां लोगां नूं कह दिओ जिन्हां लोगां दे ज़हन दे अंदर खदशात ने, जिन्हां लोगां दे अकायद खराब हो चुके ने, मेरे नबी उन्हां नूं कह दिओ लौ कुन्तु आलमुल
الغیب، اگر میں غیب جاندا ہوندا تے میں بڑیاں ہی پلائیاں جمع کر لیندا، میں بڑیاں خیراں جمع کر لیندا، مینوں کسے قسم دا کوئی نقصان نہ ہوندا۔ جبکہ اللہ دے نبی علیہ السلام نو طائف بستی دے اندر پتھر مارے گئے، میرے نبی دے دندان مبارک شہید کیتے گئے، آقا دے خودیاں کڑیاں میرے مصطفیٰ دے چہرے دے اندر دھنس گئیاں۔ اللہ دے نبی فرماندے نے او لوگو اگر میں غیب جاندا ہوندا مینوں تکلیفاں ہی نہ آندیاں، مومناں دی ماں عائشہ تے تہمتاں لگیاں، اللہ نے بچپن دے اندر بیٹے دے کے کھولے، بیٹیاں تے کی ظلم کیتے گئے، 2 بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں، نبی علیہ السلام نو زندگی دے اندر کیڑیاں پریشانیاں نہیں آئیاں، میرے مصطفیٰ دے رستے بند کیتے گئے، آقا علیہ السلام دے گل پاک دے اندر کپڑا دے کے پھایا دین دیاں کوششاں کیتیاں گئیاں، جناب اونٹ دیاں اجڑیاں میرے مصطفیٰ دے سجدے دی حالت دے اندر رکھیاں گئیاں۔ وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ، او لوگو اگر میں غیب جاندا ہوندا تے دنیا دے اتے میں محمد نو کوئی تکلیف کدی آندی کوئی نہ۔ غیب دا تعلق اللہ دی ذات دے نال ہے۔ اللہ رب العزت نے فرمایا لوگو وَعِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ، غیب اللہ رب العزت دی ذات جانتی ہے، اور ایسا غیب یعلم ما بین ایدیہم وما خلفہم، حال مستقبل ماضی سارے حالات دی کیفیت اور ماہیات اللہ رب العزت دی ذات جانتی ہے۔ جڑی ایسی ذات ہوئے اللہ رب العزت نے فرمایا پھر اللہ لا الہ الا هو الحی القیوم، پھر اوہی ذات ہی عبادت دے لائق ہے، اوہی ذات عبادت دی مستحق ہے، اوہی ذات جڑی عالم الغیب دا تعلق رکھ دی ہے، اوہی ذات ہے جدے سامنے انسان نو سجدہ کرنا چاہیے، جنہوں مشکل کشا اور حاجت روا مننا چاہیے۔ انشاءاللہ تعالی آیت الکرسی دا موضوع ساڈا اجے جاری و ساری ہے، چونکہ اگے قربانی دے ایام آ رہے ہیں۔ انشاءاللہ تعالی آئندہ خطبہ جمعہ عشرہ ذو الحجہ دے مسائل اور قربانی دے مسائل تے ہوئے گا انشاءاللہ تعالی۔ باقی اسی اس موضوع نو عید تو بعد شروع کریں گے۔ اللہ دی حضور دعا ہے اللہ جو سنیا سنایا ہے اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔